لیا ہم نے، دل کو کعبہ بنا لیا ہم نے، آقا تجھ سے دامن کو کر کے وابستہ سب سے دامن چھڑا لیا۔ ہوئے بے ٹنگا تے کام ٹنگ دا کرے، ہوں جی مخالفت اس گل بے ٹنگا کام ٹنگ دا کر ہی نہیں سکتا۔ اسی واسطے تو ساری زندگی قرآن دا انکار کرتے رہے، اج بھی آدھے قرآن پڑھو سمجھنے لو کوئی بھی نہیں آخدا، وہی قرآن تسی پڑھتے ہو وہی ابھی پڑھنے ہیں، وہی حدیث تسی پڑھتے ہو وہی ابھی پڑھنے ہیں، ساڈے تے تواڈے وچ فرق کی ہے؟ میں کہ پڑھنے اسی بھی ہو گئی، پر قرآن آندا یضل بہ کثیرا و یہدی بہ کثیرا، فرق صرف اتنا ہے اسی پڑھ کے ہدایت والے بن گئے ہیں، تسی گمراہ ہو گئے، تو صرف اتنا ہی ہے، پڑھن وچ فرق ہے نا۔ آج بڑے لوگ گلاں کرتے ہیں، جدوں قرآن نازل ہوندا سی اللہ تعالی توجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے تے جبریل نو رب نے سدے، جبریل جا میرے نبی دی بارگاہ وچ کلام لے جا، اللہ دے میں اقرا، جبریل عرض کردا مولا جے جان دی ایمان پاواں تے ایک گل کراں جے گستاخی نہ سمجھے، میں بول، عرض کیتی مولا موسیٰ تے تورات دتی تے اکو واری، داؤد تے زبور نازل کیتی اکو واری، عیسیٰ تے انجیل نازل کیتی اکو واری، ہن تیرے محبوب دی واری آئی ہے، قرآن تھوڑا تھوڑا لفظ لفظ آیت آیت کر کے کیوں دینا؟ فرمایا ایہی تے دسنا چاہنا، موسیٰ تے تورات نازل کیتی مرضی میری سی، داؤد تے زبور نازل کیتی مرضی میری سی، عیسیٰ تے انجیل نازل کیتی مرضی میری سی، ہن میرے محبوب دی واری ہے، ہن کچھ میری مرضی ہونی ہے، کچھ محبوب دی، کچھ محبوب دے یاراں دی مرضی۔ جتھے محبوب دیاں اداواں آئیاں اتھے رب قرآن بنایا، جتھے محبوب دے یاراں دیاں اداواں چنگیاں لگیاں رب اتھے بھی قرآن بنا۔ اج مولوی نبی پاک دے علم تے اعتراض کردا ہے، پر نبی نو مولوی نو اتنا نہیں پتا، جبریل آئے رب دی بارگاہ یا اللہ کلام دے، فرمایا جا الف لام میم، جبریل آ گئے نبی پاک دی بارگاہ، میرے آقا دی بارگاہ جان کے کہتے ہیں سونیا الف، میرے آقا فرمایا علم تو جبریل میں جان گیا، عرض کی لام، میرے آقا فرمایا علم تو میں جان گیا، عرض کی میم، میرے آقا فرمایا علم تو میں جان گیا، جبریل عرض کر دے سونیا میں پیغام لے کے آیا، رب پیغام کلن والا میں لے کے آن والا، اے میرے آقا سب تو پہلا پیغام دا پتا انہوں لگدا ہے جڑا پیغام لے کے آوے، پر سونیا مینوں پتہ ہی نہیں ادا مانا کی ہے، میرے نبی فرماندے نے چپ کر جا تے پتہ نہیں ہو تے سوال نہ کر، ادا مانا یا میں جاننا وا یا میرا خدا جاندا۔ آج مولوی الحمدللہ تو لے کے تے پورے قرآن پاک دا ترجمہ کرے گا، الف لام میم دا ترجمہ نہیں کرے گا، یاسین دا ترجمہ نہیں کرے گا، کاف ہا یا عین صاد دا ترجمہ نہیں کرے گا، کاف دا ترجمہ نہیں کرے گا۔ مولوی نو پوچھو تے حیرت نال آندا ہے یا اللہ ایک ہی گل قرآن کھولیے ترجمہ کرن واسطے تے سب تو پہلے ورکے تے الف لام میم آ جاندا ہے تے مولا ترجمہ نہیں ہوندا کراں کی؟ فرمایا ایہی تے لعنتیا تینوں دسنا چاہنا، میرے نبی دے علم تے اعتراض کرنا تے الف لام میم دا ترجمہ نہیں کر سکیا، یہ تو دسنا چاہنا جدوں ترجمہ کرن لگے گا الف لام میم دے لفظ سامنے آن گے تیری گردن جھک جائے گی، یہ دلیل بن جائے گی کہ میرے نبی دے علم اگے تیریاں ساریاں علم دیاں طاقتاں مک گئیاں، کیونکہ انہاں لفظاں دا ترجمہ یا میں جاننا یا میرا مصطفیٰ جاننا۔ حضرات دی وقار توجہ ہے، کیسی لا رہا ہے کتاب، تو میں آگے کی عرض کیتا سی، میں پھر اتھے ہی آ گیا کان لا کے سننے، تو میں آگے دسیا جب جلوس کھڑنے نا انہوں نے بوئے آگے جا کے یا رسول اللہ دے نعرے مار، وہ پھر اندر بڑا کوڑ دین بڑا
یہاں نے چنگا کام پڑ لیا سارے بوہے اگے آن کے نعرے مارتے ہیں تے صحابہ کرام نے کی کرنا جدوں میرے آقا قرآن پڑھنا صحابہ کرام پیچھے پیچھے نالے قرآن سنتے ہیں نالے جدوں انہاں دے بوہے دے کولوں دی لنگدے نے تے آندے نے رب دے حبیبا سارے جگ دے ڈولنا رب دے حبیبا سارے جگ دے ڈولنا رب دے حبیبا سارے جگ دے رب دے حبیبا سارے جگ دیا ڈولنا رب دے حبیبا سارے جگ دیا ڈولنا تیرے جیا میٹھا میٹھا کسے بھی نہیں بولنا اے او پاک کلام ہے وجہ ہے نا یہ وہ پاک کلام ہے اللہ تعالیٰ نے عالم ارواح کے قرآن ہر شے دین دا اعلان کیا پہاڑوں آخیا تمہیں دیا مولا نہیں یہ پار نہیں چک سکتے دریاویں آخیا تمہیں دیا مولا نہیں یہ پار نہیں چک سکتے جنہوں آخیا تمہیں دیا مولا یہ پار نہیں چک سکتے میرے مستفا نے فرمایا کوئی نہیں چکتا سونے یہ قرآن دا پار مینوں دے میرے قلب تے دے بل ہوا قرآن مجید فی لوح محفوظ علماء نے فرمایا لوح محفوظ مصطفیٰ دے سینے بھی بعد علماء کرام نے فرمایا یہ قرآن مصطفیٰ دے سینے تے اتاریا گیا ایک قرآن رکھیا سینے وچ آکھیا مولا ادا بھار جے کوئی نہیں چکدا میں محمد ادا بھار چکن واسطے تیار ہاں مولا اینو میرے قلب تے نازل کر رب کائنات نے مصطفیٰ دے قلب تے قرآن نازل کر کے پھر فرمایا رب دا درائے رحمت جو سچایا فرمایا سونیا آ جال میں ارواح وچ ساریاں شاواں قرآن کو لین دا تے بھار چکن دا انکار کیتا صرف تو کلے اقرار کیتا اج تو میرے کلام دا بھار چکیا میں قیامت والے تیری امت دا بھار چکا بڑیاں بڑیاں قرآن پاک پچھلے دنوں دے وچ کو تقریباً 2-2.5 سال ہو گئے 2-2.5 سال یا اس تو پیچھے چلے جاؤ تقریباً طائف تو ایک رکا آیا کہ وہ جناب کوشش کر رہے ہیں کہ قرآن پاک وچوں وہ آیات کٹ دیتی جان جہاں یہود و نصارا دے مخالف لیکن کڈ کے نہیں سکتے نحن نزلنا الذکر و انا لہ لحافظون جدی حفاظت کا ذمہ اللہ خود لیا ہے کسی ملا کے ملوانے کی کی ضرورت ہے اس قرآن کی آیت وچوں کڈے وہ اینیاں کتاباں نے بائبل لے لو تسی پاکستان دے وچوں ہی انہاں دے جنے گرجے نے انہاں دے وچوں قرآن انہاں دے وہ بائبل اکٹھیاں کر لو انجیل تسی انہاں نوں کھول کے وہ عبارت پڑھنی شروع کر دیو انہاں دی عبارت آپس وچ نہیں ملے گی ایک ملک دے گرجے وچ 2-3 گرجیاں چوں کٹیاں کر لو انہاں دی عبارت آپس وچ نہیں ملے گی کیونکہ انہاں نے اپنی اپنی مرضی دے مطابق تحریفات کر دتیاں لیکن قرآن پاویں امریکہ دا ہو قرآن پاویں پاکستان وچ لے آؤ قرآن پاویں انڈیا وچ لے آؤ قرآن پاویں مراکش وچ لے آؤ پاویں تیونس وچ لے آؤ جیڑے ملک وچ لے آؤ قرآن کھولو گے زیر زبر دا بھی فرق نظر نہیں آئے گا وہی وجہ کی ہے ایک قرآن پاک ایسی لاراد کتاب ہے جدی حفاظت کا ذمہ اللہ خود لیا ہوں چوری چیز دی چوری کچھ صورتوں میں ہو سکتی مثلا میری تسی ڈیوٹی لا دیو اے گندم دا ڈھیر ہے اینو چوری نہیں ہون دینا یا اینے پیسے پے نے اتوں پیسے کوئی نہ چک کے کھڑے ہوں کچھ صورت ایسا نے کہ پیسے اتوں چوری ہو جان یا چیز اتوں چلی جائے سب تو پہلی یہ کہ مینوں نیند آ جائے سو جاواں بے ہوشی دی نیند تے پھر کوئی چیز چک کے لے جا سکے جے میں جاگدا رہاں تو میرے سامنے کوئی چیز چک کے کھڑے گا سب تو پہلی صورت ہوگی یہ دوسری صورت کہ میں اس جگہ تو اٹھ کے کسی ہور جگہ تے جاواں تے مگروں کوئی چیز چک کے لے جائے یہ بھی ہو سکتا ہے تیسری کہ مینوں کوئی یرغمال بنا لے 5-7 بندے رلن مینوں پھڑ لین تے پھر وہ چیز چک کے لے جان کہندی ہے نا انہاں صورتاں وچ ہی ہو سکدا نا تے یا میں کسے نال رلیا ہوواں
تے کوئی آوے تو میں میری بھگت نال ہی انہوں دے دیاں حفاظت دا ذمہ تے لیا اللہ نے میں تواڈے کول پوچھنا رب نوں نیند آوندی اچھا اللہ ادھر ہو سکدا ہے اچھا اونوں کوئی جرگمال بنا سکدا ہے حضرت صاحب تہاڈی مہربانی انتظامیہ کی طرفوں تے ہے تو تسی مہربانی کرو ہن میں کس موضوع تو ہٹ کے کوئی توجہ ہے جدوں سی ڈی چ کٹ دینا تو پھر رہن دیو انتظامیہ کھڑے تمہیں اس واسطے نہیں آتی کہ سی ڈی وچ رہے توجہ ہے جی آندے نہیں کدو شریف والا واقعہ سنا اے فرمائش توجہ بھائی ادھر میرے ول توجہ کرو جی اللہ تعالیٰ نو کوئی جرگمال بنا سکتا ہے اچھا اللہ تعالیٰ کسی نال مل کے کسی نو یہ ساریاں شہواں ہی اللہ تعالیٰ یہاں ساریاں شہواں تو پا کے پھر قرآن دی تحریف کیویں ہو سکتی ہے قرآن لا ریب کتاب ہے جیڑی نہ بدلیے نہ قیامت تک بدل سکتی ہے سلاطین عالم اپنی جگہ ہے مدینے کا سلطان اپنی جگہ ہے بدلتی رہی آسمانی کتابیں محمد کا قرآن اپنی جگہ بدلتی رہی آسمانی کتابیں محمد کا قرآن اپنی جگہ ہے یہ نہ کوئی بدل سکے اور نہ قیامت تک کوئی جرت کرے گا بدلنے چلو ایک پارے وچوں کوئی آیت کڈ لین گے تے اللہ تعالیٰ نے تے وہی آیت تکرار نال کئیاں پاریاں وچ نازل کیتی ہے دوجے پارے وچوں کیویں کڈن تو حضرات دی وقار یہ قرآن لا ریب کتاب ہے جیڑے بچے قرآن پاک حفظ کر دین قرآن نو یاد کر دین میرے نبی پاک دا فرمان ہے قیامت والے دن اس قرآن دی برکت کی ہوئے گی انہاں دے والدین دے سراں تے سورج نال چمکدار تاج پائے جان لوکی حیرت نال پوچھن گے اوے کیڑی امتاں دے نبی نے آکھن گے کسے امت دے نبی نہیں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت دے انہاں بچیاں دے والدین نے جنہاں نے قرآن اپنے سینے اندر محفوظ کیتا ہے حضرات دی وقار مینوں تسی دسو حافظ قرآن ہوے او دے ماپیاں دے سراں تے سورج نالوں چمکدار تاج پوائے جان اج دا ملوانا اٹھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ماپیاں دے بارے چ کرے بکواس تے میں انہوں پوچھنا چاہنا او بے دینہ تے لانتیا حافظ قرآن دے ماپیاں دی انی شان بیان کرنا ہے جن نے قرآن حفظ کیتا ہے تے جدے اتے قرآن آیا قیامت والے دن او دے ماپیاں دی شان دا اندازہ کرنا حضرات دی وقار توجہ کرو نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم تے یہ قرآن نازل ہویا قرآن دی عظمت کی یہ برکت کی ہے شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ اور ملا معین کاشفی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے قرآن شروع تو جدوں نازل ہوندا سی ہڈیاں اُتے پتیاں اُتے پتھراں اُتے لکھیا جاندا سی بارش دا موسم ہویا تے ایک یہودی تے یہودن دا گھر گوان تے مسلماناں دا گھر دی چھت کچی سی انہاں آکھیا اے بارش آ گئی قرآن دا نسخہ کتے معدوم نہ ہو جائے تے کریے کی سیانے آندے نے دن ہون پدرے اجے اگن موت جدوں کسے دے بڑنی ہوے اللہ تعالیٰ کئی راہ وکھا دے دوواں نے صحابی تے صحابیہ نے کیتی صلاح پہ رات نو بارش آ گئی تے کی کران گے انہاں کہ انج کرنے نال یہودیاں دا گھر ہے قرآن پاک دا نسخہ ادھر رکھ دینے ہاں سویرے لے لیں گے یہودن ڈردی ڈردے صحابیہ نے ڈردی نے پھڑیا ہو میں کے دروازہ کھڑکایا انہیں بوہا کھولیا یہودن گھر سی انہیں آخیا گل سارا ماجرا سنایا انہیں پھڑ کے قرآن کا نسخہ رکھ لیا جدوں پئی نہ شام تے یہودی آیا گھر تے نالے انہوں روٹی دیتی نالے ڈردی وہ گل کر بھائی سر دا تاج ہے تیرے نال ایک گل کرنی ہے غصے تے نہ ہوئے گا انہیں آخیا نہیں تو بول انہیں آخیا گل یہ بارش دا موسم سی نال دے گھر والے مسلمان نے تینوں پتہ ہی ہے انہاں قرآن دا نسخہ لیا کے ساڈے گھر رکھیا کہ امانت دے طور تے رکھ لو تہاڈی چھت پکی ہے ساڈی چھت کچی ہے کتے معدوم نہ ہو جائے تو سویرے لے جان انہیں تے ڈردیاں دسیا مینوں اذیت دے گا یا مینوں آکھے گا کیوں رکھے ہن یہودی دا جواب سنو انہیں کھاندیاں روٹی چھڑ دتی کہ انہوں آکھن لگا انہاں دے قرآن دا نسخہ تے لے لیا او دے کولوں اے بھی پوچھیا یہ ادب کیویں کرنا ہے یہ قرآن دا نسخہ تے تو پھڑ کے رکھ لیا پر یہ ادب بھی سیکھیا ہی
انہیں آخیا میں یہ تو نہیں پوچھا، انہیں کہا پھر ہوں یہ سزا سن، ادھی رات سر تے لے کے تو کھلونا تے ادھی رات میں کھلونا، یہ سزا ہے ساری رات ساڈے دواں دی۔ ہوں توجہ کرو، جدو یہودن سر تے لے کے قرآن دا نسخہ کھڑی رہی تو یہودی سو گیا، اکھ لگی میرے نبی دا دیدار ہو گیا۔ ہوں دوسری رات آ گئی، یہودی سر تے کھلوتا رکھ کے یہودن لیٹی تے مصطفیٰ دا دیدار ہو گیا۔ حضرات جی وقار رات گزر گئی، میرے آقا فجر دی نماز پڑھی، رب کائنات نے فرمایا جبریل رب جلیل کا موڑے، فرمایا میرے نبی دی بارگاہ جا کے کہہ سونیا ابو بکر کلمہ پڑھے تیرے قدماں وچ آ کے، عمر کلمہ پڑھے تیرے قدماں وچ آ کے، عثمان کلمہ پڑھے تیرے قدماں وچ آ کے، جیڑا جیڑا بھی اسلام قبول کردا ہے تیرے قدماں وچ آ کے۔ سونیا ایک یہودی تے یہودن نے انہاں میرے کلام دا ادب کیتا ہے، سونیا اج تینوں چل کے جانا پینا ہے۔ انہوں جا کے کلمہ پڑھا، حضرات جی وقار میرے مصطفیٰ چل پے، صحابہ نال نے، یہودی تے یہودن دی نظر جدو مصطفیٰ تے پہ گئی تے یہودی یہودن نو کہندا ہے اے جڑا تریا آوندا ای اج رات میری خواب وچ آیا سی۔ یہودن کہندی ہے کلا تیری خواب وچ نہیں سی آیا، اے دے جلوے تے میں وی ویکھے۔ انہیں آخیا جے توں جلوے ویکھے نہیں تو مینوں ادوں دا دسیا کیوں نہیں؟ وہ آندی ہے میں دساں کیویں، سفنے دے وچ اوے ماہی ملیا، سفنے دے وچ ماہی ملیا کہ میں گل وچ پا لئیاں باواں ڈردی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑنا جاواں۔ میاں صاحب فرماندے نے سیونی اتھوں ماہی لنگیا تے راواں دین گواہی، او بھی راواں روٹیاں پئیاں جتھوں لنگ گیا رب دا ماہی۔ کیڑا کلام ہے جڑا نجاشی دے دربار وچ جعفر بن طیار پڑھے، وہ بے ٹنگے آ گئے نا سارے کٹھے ہو گئے، کہ ساڈے ملک چوں بھجے نے، ساڈے شہر چوں بھج کے ملک چوں آئے نے، یہ نویں دین شروع کیتا انہاں نے، انہاں نوں ساڈے حوالے کر نجاشی نے کہا بہو کھلو جاؤ پراں ہو کے بہو، انہاں سدو انہاں نوں آ گئے ہاں بھائی کو دلیل پیش کرو تسی سچے ہو۔ انہوں نے کہا دلیل سب تو بڑی ہے یہ دس، یہ لوگ جو اپنے ہاتھ نہ تراشے ہوئے بتاں دی پوجا کرتے ہیں جڑے نہ نفع دے سکتے ہیں نہ نقصان دے سکتے ہیں، یہ اپنے ہاتھوں نال بنا کے پوجتے ہیں۔ تے ساڈا نبی ہوئے جڑا ایک اللہ دی تبلیغ کردا ہے، آندا اللہ نو منو، وہی عبادت دے لائق ہے جن نے تینوں بھی بنایا ہے، جن نے مینوں بھی بنایا ہے، جن نے کائنات بنائی ہے، جن نے آسمان کھڑا کیتا ہے، جن نے پہاڑ ثبت کیتے ہیں، جن نے دریاواں دیاں روانیاں تے جن نے صحراواں دے صحرا جس رب بنائے وہ او دی تبلیغ کردا ہے، آندا جھوٹ نہ بولو سچ بولو، ماڑے دا حق نہ کھاؤ، مخلوق نال پیار کرو، او محبوب ہے جڑا حق دا پیغام لے کے آیا ہے۔ یہ سارے دی جان دے دشمن اسی ہجرت کر کے تیرے شہر وچ آ گئے، اگر پناہ دینی ہے تو ٹھیک ہے نہیں تے اسی چلے جانے ہیں۔ انہیں کیا دلیل کی ہے؟ انہیں کیا دلیل اللہ دا قرآن ہے۔ انہیں کیا پڑھ کے سنا؟ حضرت جعفر بن طیار جدوں سورہ مریم دی تلاوت کی تھی، نجاشی چھم چھم
دم رون لگ پیا. حضرت جعفر نے پوچھا نجاشی قرآن میں پڑھنا تے رونا تو ہے, وجہ بیان کر. انہیں آخیا کی وجہ بیان کرا؟ وہ جے قرآن ایڈا سونا جہے اتنے آیا ہے آپ کتنا سونا ہو. جاؤ تو اجازت ہے جتنے مرضی رہو. بعد ازاں نجاشی بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. اج جتنے بھی دوجے تریجے نے غیبانہ نماز جنازہ اس سے نجاشی کی روایت لے کے پڑھ دیں, پر انہوں نے پتہ نہیں آتے مصطفیٰ نے نجاشی کا جنازہ غیبانہ پڑھایا سی. پر نہیں, میرے مصطفیٰ تے او نے جدوں نجاشی دا نماز جنازہ نیتی نجاشی دی میت مصطفیٰ دے سامنے. مصطفیٰ کو کچھ ہے غائب ہے, میرے تیرے کو تو غائب ہوئے گی. توجہ ہے, وہ غائبانہ نماز جنازہ نہیں ہوندی. مسل کے حنفیہ دیتا تو غائبانہ نماز جنازہ ساڈے نزدیک جائز ہے. دوجے طریقے ایویں پہاڑ تو دھکا دے گا شہید ہو گیا تو بندے کٹھے کر لے. اللہ اکبر, اللہ معاف کرے. نبی پاک دی گستاخی کرنی تے آکھنا سی جنگ تے چلے. صحابہ کرام دیاں جنگاں دا اندازہ لاؤ. کسی نے پوچھا تسی 313 اے 1000 تے مرنا جے نہ کو. انہوں نے کہا تیرو تیگ پر تکیا نہ خنجر پر نہ بالے پر, ہمیں تو صرف بھروسہ ہے تو کالی کملی والے. اسی مصطفیٰ دے وسیلے نہ جنگ لڑنا ہے, تلواراں نو کون جان دے. ساڈا تے بھروسہ ہے, ساڈی تلوار ٹوٹ بھی جائے مصطفیٰ کھجور دی سوٹی پھڑا دینو بھی تلوار نال بہت کھانا. اج تک انہاں بے ڈھنگیاں دے دین وچ گل نہیں آئی. اگر عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتا. یہ گٹائیں اسے منظور بڑھانا تیرا, ورفعنا لک ذکرک کہسایا تجھ پر, بول ہے بالا ذکر ہے اونچا تیرا. مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آگا تیرے, نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا. آج لوگ مدرسے بچے داخل کرانا تو انہوں یتیم سمجھتے ہیں. راٹھ پنڈ دا چودھری ہوئے, باجوہ صاحب, چٹھا صاحب, چیمہ صاحب, سلیریا صاحب, کی آخر گے بچے یتیم نے, بچے ماڑے نے, کسی نے گل نہ کرنگے, انہوں نے جھڑکن گے آن کے. حافظ قرآن صاحب نو 13واں کمی سمجھن گے, استاد صاحب 13واں کمی ہے, مسجد امام نو کچھ نہ سمجھن گے. حافظ قرآن دی کوئی شان نہیں. چھوٹے چھوٹے بچے قرآن پڑھ دیں, انہوں نے مذاق کرن گے. لیکن تانوں اینا نہیں پتا, وہ باپ ہے جڑا بڑا امیر تے کبیر ہے, اپنے پتر دے نام 2 ملنا شوگر ملنا پتران دے نام کیتیاں, دولت دے ڈھیر پتران دے بینکاں چلا دیتے ہیں. تے جدوں پیو دی موت دا وقت قریب آ گیا, سکرات آ گئی, جھٹکے لگنے شروع ہو گئے, زبان باہر آ گئی, جگ منہ وچ آ گئی. جیڑی بی بی کدی بے پردہ باہر نہیں سی نکلی, اج وال بکھرے ہیں تے کدی دوڑ کے اس پتر کو جاندی ہے, کدی دوڑ کے اس پتر کو جاندی ہے. تے پترا میرے سر دے سائیں دی جان بچا لے. اے او ہے جن نے تیرے نام شوگر ملا لائیاں, اے او ہے جن نے تیرے نام دولتاں دے ڈھیر لا دیتے ہیں. او آندا ابا اما میں کی دساں, جے شوگر ملنا نال پیو بچدا ہوے, دولتاں نال پیو بچدا ہوے, ساری دولت چھاوڑ کر دیاں, پر ایتھے میرا کوئی بس نہیں چلدا, دوڑ کے دوجے پاسے چلی جاندی ہے. پترا تو ہی بچا لے, تیرے نام نے 4 شوگر ملنا لائیاں. آکھیا اما پیسے نال بچدا ہوے پیو تے بچا لواں, پر او چودھری تے راٹھ ہے جڑا بچیاں نوں یتیم تے کمی سمجھدا رہیا, حافظ قرآن دی کوئی عزت نہیں کرتا رہا. وہ بی بی جڑی پردہ کر کے نکلتی ہے تے ٹانگے اتنے پکیاں اتنے نکلتی ہے, تے لوکی اعلان کر دیں چودرانی آ رہی ہے, گردنا چکا لو. اج چودرانی سر تو بال اترے ہوئے, سر تو کپڑا اتریا ہوا ہے, اجرک تھلے لتھی ہوئی ہے, دوڑ کے کدی کسے ول جاندی ہے, دھیاں جفا مار مار کے روندیاں, پر اس منظر نو ہٹا کوئی نہیں سکتا. سکرات جھٹکے لگ رہے ہیں, کدی تصا منظر نہیں ویکھیا, اللہ اسے منظر تو بچائے. جگ منہ وچ آ گئی. ہن توجہ کریا جے, جنوں راٹھ جڑے جناب والا جنہاں نو سمجھدی رہی ہے بچے یتیم نے, اے جناب 13واں کمی حضرات دی وقار. ایک استاد صاحب دوواں بچیاں نو لے کے, ایک بچہ ایک پھٹی تے, دوجا بچہ دوجی پھٹی تے, قرآن پاک پہ پڑھدے نے. حضرات راٹھ زادی آئی, انہیں سر تو کپڑا اتریا ہوا, آن کے آندی ہے حافظ جی مینوں معاف کر دیو, میں تانوں یتیم سمجھدی رہی ہاں, تانوں فقیر سمجھدی رہی ہاں, تانوں ماڑے سمجھدی رہی ہاں. تسی مدرسے واسطے مدد منگدے رہے, اسی جھڑک کے کردے رہے ہاں, اج غریب سمجھدے رہے, اج کھ نہیں رہ گیا. اے حافظ جی معاف کر دیو, حافظ قرآن
چلو قرآن پڑھو وہ دی مشکل آسان ہو جائے جڑے ساری زندگی دعا منگتے رہے اللہ باپ دی زندگی دراز کر جدوں سکرات آ جاندا ہے پھر دعا منگتے نے مولا وہ دی جان قبض ہو جائے یہ دی روح پرواز ہو جائے یہ دی سختی ٹل جائے پر لوگوں اس ویلے کوئی سنن والا نہیں ہوے گا جدوں حافظ قرآن بی بی دے ہاڑے سنے گا دعا بچیاں نو نال لے کے چار پائی دے ایک سجے پاسے ایک کھبے پاسے استاد سر والے پاسے بہ گیا انہاں ننے ننے بچیاں نے جدوں قرآن کھولیا پڑھیا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اجے پانچ آیتاں پڑھیاں نے سکرات دا منظر ٹل گیا راٹھ دی روح کفے انصری تو پرواز کر گئی پر بیلیا ایک گل ذہن وچ رکھی کدی حافظ قرآن نو غریب تے یتیم نہ سمجھی اپنے بچیاں نو داخل کرا مدرسے وچ تاکہ تیرے بچے قرآن پڑھ کے تیرے بچے درس حدیث سکھ کے کل نو تیرے واسطے صدقہ جاریہ بن جائے آقا فرمایا نیک اولاد صدقہ جاریہ ہوندی تہاڈی اولاد قرآن پڑھ کے تانوں اصال ثواب کرے گی جنت وچ اپنی اولاد دے بھیجے ہوئے اصال نو حاصل کر کے تسی قبراں وچ خوش ہو کیا تسی نہیں چاہندے تہاڈی اولاد نیک ہوے قرآن پڑھے وہ جہے بچے دا دین چنگا ہوندا تسی تو ڈاکٹر بنا دیجئے اینو فلاسفر بنانا ہے اینو انجینئر بنانا ہے اللہ نہ کرے ڈاکٹر دی ڈگری لے کے بچہ نکلے باہر تے ایکسیڈنٹ ہو جائے موت ہو جائے واقعات مینوں تسی دسو او دی ڈاکٹریٹ دی ڈگری اونوں قبر وچ فائدہ دے گی انجینئرنگ دی ڈگری فلاسفر دی ڈگری اونوں قبر وچ فائدہ کدی نہیں دینا ہاں زندہ ہوندا تے ہو سکدا دنیا تے فائدہ ہوندا پر قبر وچ اونوں کوئی فائدہ نہیں تے جے حافظ قرآن حفظ کر کے باہر نکلے سند دے کوئی نام ہی ہوے قرآن او دے سینے وچ ہوے موت واقعہ ہو جائے او دی قبر وچ بھی فائدہ ہے اونوں حشر وچ بھی فائدہ ہے پھر کام تے فائدے دا کرنا چاہیے کہ نقصان دا ہیں جہے بچے دا دین چنگا ہویا نے ڈاکٹر بنا لو تے جڑا لونجا ہوے مدرسے سٹنا ہے جی جنوں اکھاں تو نظر نہ آدھے حضرت جی بچے نو کی کرنا ہو جی میں کیا کل مدرسے سٹ آواں گے چلو اور کوئی نہیں جناب چلو جی روٹی کمان جو ہی ہو جائے گا قرآن پاک پڑھ لے لو اے سوچ جی ساڈی بندہ پوچھے قرآن ایک سمندر ہے یہ ایویں ہی پار ہو جاتا حضرات دی وکارو بابا جی قائد اعظم رحمت اللہ علیہ نہرو آکھن لگا کہ تسی بڑی قرآن دی عظمت تے شان بیان کر دیو تہاڈا ادھا قرآن تے مینوں یاد ہے قائد اعظم صاحب مسکرا پے فرماندے نے اے دے کیڑے قرآن دا تو نقص بیان کرتا ہے اے بھی قرآن دی عظمت ہے انہاں کہ او کیویں انہاں کہ ساڈے قرآن دی شان ہے وے عظمت ہے وے بھی اپنے تے اپنے بیگانے بھی اے دے نیڑے ہون تے انہاں دے دلاں وچ بھی وڑ جاندا ہے اپنی کتاب دا ادھا صفحہ یاد کر کے وکھا تو نہیں کر سکدا پر قرآن ایسی کتاب ہے جہدے نال محبت کرو گے جنی کرو گے اُنہ ہی تہاڈے سینے میں آ جائے اللہ تعالیٰ سانو قرآن پڑھنے دی یاد رکھنے دی انہوں سمجھنے دی توفیق دے دے ہن دسو جی تقریر میری موک گئی لو جی حضرت صاحب گل سنو میری توجہ ادھر وے بڑی مہربانی تقریر اصل وچ گئی ہو ایک گل ذہن وچ رکھے تقریر گئی ہو اے جڑے واقعات نے نا وہ کرنے دی تسی آ سنا دے آخر میں بھی بندہ میں تھک گیا تے جے ہن اے میرا مطلب ہے تسی کرو گے تے میرے تے زیادتی ہے پھر صحیح انشاءاللہ کر اچھا ہن توجہ کرو بھائی ہن تسی اے دسو اے سننا تو پرواز کر گئی پر بیلیا ایک گل ذہن وچ رکھی کدی حافظ قرآن نو غریب تے یتیم نہ سمجھی اپنے بچیاں نو داخل کرا مدرسے وچ تاکہ تیرے بچے قرآن پڑھ کے تیرے بچے درس حدیث سکھ کے کل نو تیرے واسطے صدقہ جاریہ بن جائے
آقا فرمایا نیک اولاد صدقہ جاریہ ہوندی تہاڈی اولاد قرآن پڑھ کے تانوں اصال ثواب کرے گی جنت وچ اپنی اولاد دے بھیجے ہوئے اصال نو حاصل کر کے تسی قبراں وچ خوش ہو کیا تسی نہیں چاہندے ساڈی اولاد نیک ہوے قرآن پڑھے وہ جہے بچے دا ذہن چنگا ہوندا تسی تو ڈاکٹر بنا دئیے اینو فلاسفر بنانا ہے اینو انجینئر بنانا ہے اللہ نہ کرے ڈاکٹر دی ڈگری لے کے بچہ نکلے باہر تے ایکسیڈنٹ ہو جائے موت ہو جائے واقعہ تو مینوں تسی دسو وہ ڈاکٹریٹ دی ڈگری انہوں قبر وچ فائدہ دے گی انجینئرنگ دی ڈگری فلاسفر دی ڈگری انہوں قبر وچ فائدہ کدی نہیں دینا ہاں زندہ ہوندا تے ہو سکتا دنیا تے فائدہ ہوندا پر قبر وچ انہوں کوئی فائدہ نہیں تے جے حافظ قرآن حفظ کر کے باہر نکلے سند دے کول نام ہی ہوے قرآن او دے سینے وچ ہوے موت واقعہ ہو جائے او دی قبر وچ بھی فائدہ ہے انہوں حشر وچ بھی فائدہ ہے کام تے فائدے دا کرنا چاہیے کہ نقصان دا ہیں جہے بچے دا ذہن چنگا ہویا نے ڈاکٹر بنا لو تے جڑا لونجا ہوے مدرسے سٹنا ہے جنوں اکھاں تو نظر نہ ہوندے حضرت جی بچے نو کی کرنا او جی میں کیا کل مدرسے سٹ آواں گے چلو اور کوئی نہیں جناب چلو جی روٹی کمان جو گئی ہو جائے گا قرآن پاک پڑھ لے لو اے سوچ جے ساڈی بندہ پوچھے قرآن ایک سمندر ہے یہ ایویں ہی پار ہو جاتا حضرات دی وکارو بابا جی قائد اعظم رحمت اللہ علیہ نہرو آکھن لگا کہ تسی بڑی قرآن دی عظمت تے شان بیان کر دیو تہاڈا ادھا قرآن تے مینوں یاد ہے قائد اعظم صاحب مسکرا پے فرماندے نے اے وچ کیڑے قرآن دا تو نقص بیان کرتا ہے اے بھی قرآن دی عظمت ہے انہاں کہ وہ کیویں انہاں کہ ساڈے قرآن دی شان ہے وے عظمت ہے وے بھی اپنے تے اپنے بیگانے بھی دے نیڑے ہون تے انہاں دے دلاں وچ بھی وڑ جاندا ہے اپنی کتاب دا ادھا صفحہ یاد کر کے وکھا تو نہیں کر سکدا پر قرآن ایسی کتاب ہے جہدے نال محبت کرو گے جنی کرو گے اُنہ ہی تہاڈے سینے وچ آ جائے اللہ تعالیٰ سانو قرآن پڑھنے دی یاد رکھنے دی انہوں سمجھنے دی توفیق دے دے ہن دسو جی تقریر میری موک گئی لو جی حضرت صاحب گل سنو میری توجہ ادھر بڑی مہربانی تقریر اصل وچ گئی ہو ایک گل ذہن وچ رکھے تقریر گئی ہو اے جڑے واقعات نے نا وہ کرنے دی آپ تسی آ سنا دیا آخر میں بھی بندہ میں تھک گیا تے جے ہن اے میرا مطلب ہے تسی کرو گے تے میرے تے زیادتی ہے پھر صحیح انشاءاللہ کرو اچھا ہن توجہ کرو ہن تسی یہ دسو اے سننا جے خواجہ معین الدین چشتی والا یا کدو شریف والا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک غلام ہے صحیح ابن حبان امام ابن حبان رحمت اللہ علیہ لکھ دینے کہ ایک سرکار دا غلام ہے جدا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ اے آقا دا بدوی غلام ہے بدو آندے نے پینڈو تے کردہ کی ہے جدوں بھی کوئی سبزی بیچن والا سبزی لیندا ہے سیدھا منڈی جاندا ہے منڈی بیچ کے سبزی تے اپنے گھر لے پیسے وہ کی کردا سی وہ جدوں بھی سبزی توڑدا سی سیدھا مدینے دی منڈی وچ جاندا سی اوتھے جا کے فروخت کردا سی میرے مصطفیٰ نے ایک دن کرم فرمایا سرکار منڈی تشریف لے گئے او دی نظر مصطفیٰ دے چہرے تے پئی او دی دل دی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی کی کردا سی ٹوکرے جدوں بھی سبزی وک جانی ٹوکرے خالی لانے تے گھر چلے جانا جدوں دا مصطفیٰ دا دیدار ہو گیا ہن گھر نہیں جاندا سیدھا مصطفیٰ دی بارگاہ چ آ جاندا سارے غلام نظراں نیویاں کر کے بیٹھے یہ غلام نظراں چک کے مصطفیٰ دے چہرے ول تکدا ہے میرے آقا فرماندے ہیں انج کیوں وینا ہے آندا حضور تواڈے چہرے ول تکیاں دل نوں بڑا چین ملدا ہے وہ کیسا غلام ہے جنوں سرکار دے چہرے ول تکیاں چین ملدا ہے یہ غلام سرکار دا ذکر سن کے چین حاصل کردا ہے پاک صلی اللہ علیہ وسلم دا دیوانہ روز ہی آقا دی بارگاہ چ روز ہی آقا دی بارگاہ چ ہن پیراں کول مرید روز آ کے بوے کپڑے دا کاروبار کردا ہوئے تے لوکی اونوں آکھن گے توں اوتھے بند کر کے دکان تے روز ایتھے تنگ کرنا آ جانا کدی پیراں نوں سوٹ لے آ کے دتا ہی اونوں بھی آکھیا کہ تو سبزی اوتھے ویچ میں ایتھے خالی ٹوکرے لے کے آ جانا مصطفیٰ نال جے انی محبت کرنا تے دس مصطفیٰ نوں بھی کدی سبزی کھوائی آ اونے آکھیا مینوں تسی اتنا دسو میرے آقا نوں سبزی پسند کیڑی ہے انہیں کہا حضور کدو شریف بڑا خوش ہو کے کھاندے ہیں انہیں کی کرنا ٹوکرا لے جانا موٹے موٹے کدو توڑ کے ٹوکرے چ رکھ لینے تے پوری پیلی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے کدو توڑ لینے انہاں نوں دھو کے رومال وچ بن لینا جدوں چلن لگنا وہ ٹوکرا جڑا منڈی ویچنا سر تے رکھ لینا تے وہ کدو جڑے نبی دی بارگاہ وچ پیش کرنے اپنے سینے نال لا لینا سارے غلام نظراں چک کے مصطفیٰ دے چہرے ول تکدے میرے آقا فرماندے ہیں جے کیوں وینا ہے آندا حضور تواڈے چہرے ول تکیاں دل نوں بڑا چین ملدا ہے وہ کیسا غلام ہے جنوں سرکار دے چہرے ول تکیاں چین حاصل کردا ہے
میرے آقا دی بارگاہ تحفہ لے کے آ جانا روزانہ کدو لے کے آقا دی بارگاہ جا جانا میرے آقا فرمایا بلال آقا حکم ہوے فرمایا ظاہر نو کسے دس دیتا سانو کدو بڑا پسند ہن روز ہی کدو لے کے آ جانا روزانہ تحفہ لے کے آ جانا سونیا کی ہونا چاہیے میرے آقا فرمایا جدوں کوئی تحفہ لے کے آوے اونوں تحفہ دینا چاہیے ہن جدوں نہیں آوے گا اساں تحفہ دینا ہے لو جی اگلے دن ہی آ گیا مصطفیٰ دی بارگاہ تحفہ لے کے میرے آقا فرمایا بلال آقا حکم ہوے فرمایا کھجوراں لے کے آؤ بلال کھجوراں لے کے آ گئے میرے آقا کھجوراں ظاہر نو پھڑا دتیاں ظاہر نے کھجوراں کھا لیاں گٹکاں جیب وچ پا لیاں کسے ماڑے بندے دی یاری پنڈ دے چودھری نال لگ جائے ایم پی اے نال لگ جائے ایم این اے نال لگ جائے لوکاں نو دسدا پھرے گا لوکو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار کتا مقدرہ والا غلام جدا یار نبیاں دا ایمان حضرات نے کار منڈی جاندا بندے اکٹھے کرنے شروع کر لیندا آندا لوکو نبی میرا یار میں نبی دا یار ہاں لوکو نبی نال میری یاری لگ گئی ہے لوکو نبی میرا یار میں نبی دا یار ہاں لوکی مذاق کر دینے جنیاں گلاں نہ کریا کر کتھے تیری ذات کتھے نبی دا مقام ہے لوگو جے بچ ہاتھ پا لیندا گٹکاں کڈ لیندا لوکو گل یاری تک نہیں دے رہی گل تے تحفے تک چلی گئی ہے میرے آقا مینوں تحفے دیندے نے میں اپنے آقا نوں تحفے دینا وا اوے گٹکاں ویکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ میرے آقا دے لگے ہوئے حضرات نے کار لوکی مذاق کر دینے نکرے بہ جاندے چھم چھم اکھاں وچ اتھرو آ جاندے تے رو کے آندا مولا میں کوئی غلط گل نہیں کردا تیرے نبی دی یاری دیاں گلاں کرنا تیرے نبی دے پیار دے پرچار کرنا لوکی مذاق کردے نے ایک بندہ میرے آقا دی بارگاہ جا گیا عرض کردا سونیا ظاہر نو منع کرو منڈی جاندا ہے بندے اکٹھے کر لیندا آندا نبی میرا یار میں نبی دا یار لوکو نبی نال میری یاری لگ گئی ہے لوکی مذاق کر دے سونیا گٹکاں کڈ کڈ کے وکھاندا منع کرو انج دیاں گلاں نہ کریا کرے میرے آقا فرمایا غلامو او ساڈی یاری دا پرچار کردا ہے ساڈے پیار دے اعلان کردا ہے لوکی مذاق کردے نے پر دن چڑھ لین جدو منڈی جائے گا اساں جانا منڈی جا کے سب دے سامنے اپنی زبان نال او دی یاری دا اعلان کرنا آپ جانا آپ جا کے او دی یاری دا اعلان کرانا ہن جڑے سبزی ویچن والے ہوندے نے انہاں دا دل ہوندا ویلے نال جاواں گے ویلے نال وک جائے گی تھوڑے جے پیسے چنگے لب جاویں سویرے سویرے ٹوکرا لے کے منڈی آ گیا میرے آقا نماز پڑھی تے آقا بھی غلاماں نوں نال لے کے چل پے ہن توجہ کرو نقشہ پیش کرن لگا توجہ کریا جے آندا کدو لے لو لوکو کدو لے لو لوکو بڑے چنگے کدو میں لوکو اے دروازہ لاندا ادھر منڈی میرے آقا آ گئے دین ایک پاسے گزریا ہونا ہے انہیں ٹوکرا سامنے رکھا ہونا ہے سرکار سامنے آئے ہوں گے پر نہیں میرے مصطفیٰ دی کنڈ آئے بندہ پرن منہ کر کے کھلوتا ہوئے نا تو کسی نے مذاق کرنا ہوئے تو ہولی ہولی دبے دبے پیر جانے وہ اکھاں گے ہاتھ رکھ کے دساں والا میں کون جی دس دے ہاتھ چھڑ دے نہ دسے تو آخی دسے میں تو چھڈنا بولو انج کہنے ہیں نا میرے آقا دبے دبے پیر کے آئے ظاہر دیا اکھاں گے ہاتھ رکھے میرے آقا فرمایا میں کون ادھر توجہ نہیں کردا آندا کدو لے لو لوکو
میرے آقا فرماندے نے میں کون آندا کدو لے لو لوکو کدو لے لو لوکو تسی آندے ہو گے شاہ جی انہوں پتہ ہی لگا ہونا میرے پیچھے کون ہے میں کہنا نا میرے آقا دے غلام کہندے نے سرکار نو لبن لگیاں کدی دیر نہیں سی لگی جتھوں خوشبواں دے ہلے آ جاندے سا اسی جان جاندے سا اللہ دے محبوب ایتھے ہی موجود نے انہوں پتہ کیوں نہ لگایا ہوئے گا جدی کنڈ نال میرے آقا دا سینہ پاک لگا ہویا پتہ لگ گیا سی تسی آکھو گے شاہ جی جی پتہ لگ گیا تو پھر جواب کیوں نہیں دیندا جملہ سن کے تڑپ جاؤ گے اگر محبت نہ بیٹھے توجہ میرے آقا فرماندے نے میں کون آندا کدو لے لو لوکو کدو لے لو لوکو تے دل وچ خیال کردا ہے جے میں کہہ دتا اللہ دے نبی ہو جے میں کہہ دتا رب دے رسول ہو تے جے میں کہہ دتا اللہ دے محبوب ہو سرکار نے جفا چھڈ دے آقا جڑا جفا مارے ہے جفا چھٹ جانا ہے پتہ نہیں دوبارہ زندگی وچ موقع ملنا کہ نہیں ملنا پتہ نہیں وقت وفا کرے کہ نہ کرے میرے آقا دوجی باری فرما میں کون اگے تے نیویں آواز نال بولدا ہے ہن رولا پاندا ہے میرے آقا فرمانے میں کون آندا کدو لے لو لوکو او نہ دو گے پچھتاؤ گے لوکو تسی آکھو گے شاہ جی اگے تے نیواں بولدا رہیا ہے ہن رولا کیوں پاندا ہے انہاں لوکاں نوں دسنا چاہندا ہے جڑے مذاق کردے رہے نے پل پل رواندے رہے نے دسنا چاہندا ہے او جدے بارے وچ مذاق کردے رہے ہو اج اپنی اکھاں نال ویکھ لو او ہوئی محبوب آپے یا کے جفا پائی کھلوتا ہوں کرو ہاں گلا میرے آقا دے دل وچ خیال ہے سارا دن کھلوتا رہا سارا دن میں کھلوتا رہا تین کہڑا بولنا ہے غلام دا رنگ سی کالا میرے مصطفیٰ نے ہاتھ چھڈے تے گٹوں پھڑ لیا گٹ ہوا وچ لہرا کے میرے آقا فرمایا کون ہے ساڈے غلام دا مول لان والا عرض کردا حضور میں کوجے دا مول کنے لانا میرے آقا فرمایا چپ کر جا جے مول محمد لا دے زمانے چ دی قیمت دے کون سکدا غلام میرے آقا دے قدمی لگ گیا آندا میں کوجی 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 میں کوجی میرا دل بر سونا تے میں کی کنے اس نو باوا گن پلے میں کی کن یار مناوا ہو میرے وردہ نہیں کہ میں لکھ وسیلے پاوا ہمیشہ رہسی باہو کہ روتے آنا مرے جاوا ہو آخر دعوانا الحمد للہ شمع بزم ہدایت جلا
لاکھوں سلام شمع جز میں ہدایت دے لاکھوں سلام وہ ہمارے نبی ہم ان کے امتی وہ ہمارے نبی ہم کے امتی امتی تیری قسمت لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت لاکھوں سلام شمع جز میں ہدایت دے لاکھوں سلام آسیوں رب کی رحمت لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت لاکھوں سلام شمع جز میں ہدایت دے لاکھوں سلام یا الہی زلف رسول سلام آج جانا ہو قبول دست بستہ کہا یہ گناہ پیش کرتے ہیں آج وانا سنا اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار میرے مالک مولا اس محفل اپنی بارگاہ میں قبول و منظور فرما سب کی کاوشوں کو سب کی کوششوں کو سب کا آنا جانا اپنی بارگاہ میں قبول و منظور فرما شاہ صاحب کے علم میں عمر میں صحت میں عزت میں ایمان میں برکت عطا فرما اس ادارے کو دن دگنی رات چگنی ترقی عطا فرما صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ